اوہ چاچے نوں اتے بیٹھے ٹریکٹر دے مار مار کے اوہدا دھوں کڈھ دتا اے، اوہ وچارے نوں لیلو لیل کر دتا نیں، اوہدا سر پاڑ دتا نیں، باہواں ٹٹ گئیاں، گوڈے گٹے چھلے گئے، اوہنوں لہو لوہان کر دتا نیں آہ پنج ست بندیاں نے رل کے۔ آہ کدی ڈنڈے سوٹے دے نال گل مکی اے؟ نہیں۔ ایہہ گل مکدی اے بہہ کے، ایہہ گل مکدی اے پریاں پنچایت چ۔ اوہ مارنا تے کجا، اوہ ٹریکٹر نوں ٹرالی پا کے تے لے گئے نیں، ٹریکٹر وی تے ٹرالی وی کھوہ کے ای اک حساب دا لے گئے نیں نا۔ آہ تھانے تھپانیاں دا دھیان کرو، کیوں نہیں دھیان کردے تسیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تے لہندے چڑھدے پنجاب دے پنجابیاں، سجناں، بیلیاں، بھیناں تے بھراواں، چاچیاں تے بابیاں، نکیاں وڈیاں ساریاں نوں السلام علیکم جی۔ میں تہاڈا اپنا چاچا لبا، پنڈ میرا ککے میتر۔ آہ ویکھو نا، بوٹیاں دی چھاویں زندگی گزر گئی ساری۔ آہ نواں کٹا کھل گیا اے۔ آہ کٹا کی کھلنا، کوئی مہتڑ اے وچارا، ماڑا جیہا بندہ اے کسے پنڈ دا۔ مینوں اچھو کرلے نے ساری گل دسی اے، ویڈیو وکھا تی اوہنے مینوں۔ اوہنے آکھیا، "لے چاچا لبا، توں ایتھے بڑے ٹوراں چ پھرنا ایں، ایتھے پئی آ پھنڈ۔" میں آکھیا، "کیہنوں پے گئی آ پھنڈ؟" آہ کوئی لین دین دا کوئی معاملہ سی، کوئی روپیاں رپویاں دا ای، تے اوہ کوئی بندے آئے نیں، اوہناں نے آ کے ڈنڈیاں دے نال اوہ چاچے نوں اتے بیٹھے ٹریکٹر دے مار مار کے اوہدا دھوں کڈھ دتا اے، اوہ وچارے نوں لیلو لیل کر دتا نیں، اوہدا سر پاڑ دتا نیں، باہواں ٹٹ گئیاں، گوڈے گٹے چھلے گئے، اوہنوں لہو لوہان کر دتا نیں آہ پنج ست بندیاں نے رل کے۔ آہ دیکھو نا ذرا، تسیں دیکھو۔ ہاں جی، آئی جے نا سمجھ؟ ایہہ بھائی جی، آہ میرے ملک چ نا ایس ویلے جیہڑی مینوں سمجھ لگن ڈئی اے نا، لوڑ اے، آہ کی آہندے سیکیورٹی دی۔ آہ تھانے تھپانیاں دا دھیان کرو، کیوں نہیں دھیان کردے تسیں؟ چاچا لبا تے کلپ ای سکدا اے، ہیں جی؟ آہ گل تے غور تے کرنے آ ساڈی حکومتاں نے۔ آہ جے ساڈے تھانے تھپانے سدھے ہو جان تے ایہو جیہے جیہڑے کوئی چور، اچکے، ڈاکو، بدمعاش، بھاویں رشتے دار ای کیوں نہ ہون۔ آہ لین دین دا معاملہ تاں ہویا، پر انج اس بندے نوں مار کے ایہدے کولوں کی لبھ جانا اے؟ آہ کدی ڈنڈے سوٹے دے نال گل مکی اے؟ نہیں۔ ایہہ گل مکدی اے بہہ کے، ایہہ گل مکدی اے پریاں پنچایت چ۔ آہ ڈنڈیاں سوٹیاں دے نال بھائی جی کدی گل نہیں جے مکی۔ میں تے اس گلوں حیران ہویا، آہ بندے مارن والے وی مینوں واہوا سیانے لگن ڈئے نیں تے مار کھان والا تے واہوا سیانا اے۔ آہ بھلا بہہ کے گل مکاؤ، اللہ دیو بندیو، کیہڑے پاسے لگے او، کیوں کسے دی جان لینی جے؟ آہندے نیں اک بندے نوں مارن دا مطلب اے پوری دنیا نوں مارنا، کسے دی جان لینی کوئی سوکھا نہیں۔ ایہہ اتے وی جا کے جواب دینا، ایتھے بہہ نہیں رہنا دنیا تے۔ اوہ مارنا تے کجا، اوہ ٹریکٹر نوں ٹرالی پا کے تے لے گئے نیں، ٹریکٹر وی تے ٹرالی وی کھوہ کے ای اک حساب دا لے گئے نیں نا۔ آہ جو وی اے، بھاویں چنگا کم سی، بھاویں مندا سی، لین سی، دین سی، جو وی سی، بہہ کے ہونا چاہیدا سی۔ انج ڈنڈا سوٹا نہیں سی ہونا چاہیدا۔ ایہہ لور لور پنڈ تھاں چ بستی نہیں سی ہونی چاہیدی، ڈھنڈورا نہیں سی پھرنا چاہیدا۔ ہاں جی، آہ ڈھنڈورا وی پھر گیا، عزتاں وی گئیاں تے لتاں وی ٹٹیاں۔ تے جے ایہہ مارن والا بندہ سیانا ہوندا تے بہہ کے گل مکاؤندا، آہ جیہنے مار کھادی، چلو ایہہ وی کوئی گل من لیندا تے گل چنگی سی نا۔ بہرحال مینوں تے اس چیز تے اختلاف ہویا کہ ایہہ جنہاں نے ایہنوں کٹیا نا، آہ میرا تے دل کردا چاچے لبے دے سامنے آؤن تے چاچا لبا جیہڑے اپنا اوہ جھاویں دے نال لاندا نا پنچر اپنی ٹیوب نوں، اوہی جھاویں دے نال میں ایہناں نوں چھلاں، اتے اپنی تھک دے نال رکھ کے لاواں پنچر۔ لے اوئے تھک تے توں کیوں ہسیا کیمرہ مین؟ او بندے دا پتر بن، توں ہر گل چ اگوں نا اگے ایہہ دندیاں کڈھنا، بندے دا پتر بن۔ پر بھائی جی گل ایہہ وے آ، مرن مران والے کم نہیں ہونے چاہیدے، ڈنڈے سوٹے نہیں چلنے چاہیدے۔ ساڈی اپنا جیہڑی تھانے دی پولیس نا، متعلقہ تھانے نوں چاہیدا اے کہ ڈنڈا سوٹا مارن والیاں نوں ذرا سدھا کرن، اندر ڈکن، کوئی حوالاتاں دی وا کھوان، کوئی عدالتاں دے کھجل کرن، تاکہ اوہناں نوں سمجھ لگے، اوہناں دی آؤن والی نسل نوں وی پتہ لگے کہ انج نہیں کرنا۔ آہ ظلم جیہڑا نا جی، آہ ظلم دے خلاف آواز چکنا بڑی وڈی گل اے، ایہہ وی جہاد ہوندا اے۔ آہ جیویں چاچا لبا جہاد کرن دی کوشش کردا اے نا، تسیں وی ایہنوں جہاد سمجھو تے آہ ویڈیو نوں اگے ٹورو۔ آ کسے متعلقہ بندے تک اپڑے گئی ویڈیو تے آپے ای اوہ آپے ایہناں نال نبڑ نبڑ لین گے۔ بندے بڑے بڑے چنگے وی نیں دنیا تے، تاں ای تے میرا ملک پاکستان چلدا پیا چنگے بندیاں دی وجہ توں۔ تے جناب، ایہہ دھیان رکھیا کرو، اچھو کرلا نا بڑا سیانا ہو گیا جے، ہر گل دھیان رکھدا اے۔ تے تسی وی انج دھیان شیان رکھو۔ تے گل ایہہ چنگی اے، جے کوئی بہتی گل ہووے، چاچے لبھے نوں مس کال مارو۔ مس کالاں جیہڑیاں نیں تہاڈیاں ضائع نہیں جان دیاں، آپے ای چاچا لبھا تہاڈی گل نوں اگے ٹورے گا۔ چنگا، جیوندے وسدے رہوو، کھاؤ پیو، موج کرو۔ آ مسا لونا جو پکا ہووے نا، شکر کر کے کھایا کرو۔ چنگا، مڑ رب راکھا، اللہ حافظ۔